قبیلے دے لوگاں نے کیا انج کرو فلانے علاقے دے اندر ایک عورت رہندی ہے جیڑی نجومی عورت ہے، جیڑی عورت ویکھ کے نجومی ہے، جیڑے حالات دس دیندی ہے، آؤ اس عورت دے پاس چلے جانے آئے، اپنا مسئلہ حل کر دے گی، جویں کہے اوویں کر لواں گے۔ جناب انہاں نے لیا اس نجومی عورت دے کول آ کے ساری گفتگو دا سلسلہ ساری گل سامنے رکھ دیتی نام تے او نجومی عورت سوچ کے کہنے لگی اے عرب والیو او مکے والیو ایک گل مینوں دسو جے تواڈے وچوں کوئی کسے نو قتل کر دے اس قتل دا بدلہ مکے چ کی دیندے ہو؟ جے تواڈے چ کوئی بندہ کسے نو قتل کر دے ان دی اذیت کی دیندے ہو؟ انہوں نے کیا یا تے صلح نامہ معاف کر دے وے، جے معاف نہ کرے تو اس کے بدلے چ اسی 10 اٹھ دینے ہیں، 10 قاتل 10 اٹھ دیندا ہے تے صلح ہو جاندی۔ تو انہوں نے کیا پھر فیصلہ ہی تھوڑا ہو گیا۔ عبد المطلب کیا کیویں؟ انہوں نے کیا 10 اٹھاں تے قرآن اندازی کرو، اگر 10 اٹھاں تے قرآن اندازی چ اٹھ نکلے تے اٹھ ذبح کر دیو، نظر پوری ہو جاسی۔ یہ اگر 10 اٹھاں تے بھی عبداللہ دا نہ نکلے تے 10 اٹھ غور بتا دیے ہے، ایویں بدمدے جو آئے بدمدے جائے جتنے اٹھاں دی پورا اندازی آئے وہ تھوڑ ذبح کر دیا، اور پھر کرے آئے اتنے جتنے آئے ہوئے نا، یہ نہیں کہ پھر ایک پکڑ کے کرے آئے۔ عبد المطلب نے کیا مینوں اے تیری ادا پسند ہے، مکے چ آئے اور اٹھاں نو کٹھا کرنا شروع کیتا، 10 تے قرآن اندازی کڈی تے عبداللہ دا نام، 20 تے کڈی تے عبداللہ دا نام، 30 تے 40 تے کڈی تے عبداللہ دا نام، 50 60 70 80 90 تے کڈی تے عبداللہ دا نام۔ جدو 100 اٹھ دی تعداد ہوئی تے 100 اٹھ تے قرآن اندازی نکلی تے اٹھ دا نام۔ آپ نے 100 اٹھ میدان باہر لے جا کے ذبح چکیتا، اور کھلی اجازت جتنا کوئی کھاوے جانور بندے سب کھاؤ، کوئی لے جائے گا نہیں۔ تو اللہ نے حکم جاری کر چھڑیا، جاری ہویا کیویں؟ فرمایا القتل الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى۔ اگر کوئی کسی دا بندہ کوئی مار دے یا کسی دا کوئی نوکر تے غلام مار دے یا کوئی کسی دی عورت مار دے، بندے دے بدلے بندہ، عورت دے بدلے عورت، غلام دے بدلے غلام۔ پر اب کے گل سن لو، اگر آج تو بعد کوئی قتل کرے گا 10 اٹھ نہیں 100 اٹھ دے گا۔ یہ تسی آپ کو نہ مار کے تے پیسے دیئے نمال دئیے، اگر 10 اٹھ دیندے وہ 100 اٹھ دینے جے، یہ قانون جاری ہو گیا اس واسطے کہ لوگ 100 اٹھ روے کے ڈر بھی جان گے، 100 اٹھ دینے پڑیں گے، یا قتل دے بدل قتل بدلہ بندہ دینا پڑے گا، غلام ماری تے غلام، عورت ماری تے عورت۔ اس واسطے اللہ نے یہ حد جاری کر دیتی، فرمایا اور عرب دے اندر یہ دستور ہو گیا کہ کوئی قاتل قتل کرے تو 100 اٹھ دے وے، تو ساڈے کوئی مارے ہے ساری حکومت چھڑ دیو جی ہے نہیں، یا وعد معافی یا بدلے کا بدلہ یا 100 اٹھن دی تعداد کی قیمت بناؤ کا دیو انہوں، یہ قانون شریعت ہے۔ یا تو خود معاف کر دے وہ الگ بات ہے، خون معاف ہو گیا، نہیں تھی اذیت اللہ نے کو 100 اٹھ رکھی ہے جو یہ عبداللہ کی رکھی گئی۔ حضور دادا نے 100 اٹھ ذبح کیتے، 100 اٹھ پورا کا پورا، اور نال فرمایا جس کا دل کرے کھاؤ، جانور بھی انسان بھی، کوئی گوشت کار نہیں لے آئے۔ اندازہ لگاؤ 100 اٹھ کتنی قدر دونا ہے، کتنا مال سی۔ آج سانوں تو ایک قربانی کرنے واسطے 10,000 روپے پاؤنا بڑا اوکھا ہو گیا نا، تو 100 اٹھ دینا پوے، 100 گاواں دینیا پویں، 100 بکرے دینے پویں، کبھی سوچ ہی نہیں۔ یہ شریعت مذاق نہیں ہے، یہ بھی شریعت کہہ دیتا ہے
میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دادا عبد المطلب نے اپنے پتر نو بچان لئی اللہ دی بارگاہ دے اندر نظراں لاون لئی 100 اونٹ قربان کر سٹیا لا 100 اونٹ ذبح ہویا 100 اونٹ ذبح ہونے کے بعد ایک حضرت عبداللہ نے میرے نبی علیہ السلام دا باپ بننا ہے علی شادی نہیں ہوئی ہے علی میرے نبی دا باپ بنیا نہیں ہے جوانی اللہ تعالی نے عطا فرمائی اس نو جمال عطا فرمایا نام ایک دن مکیاں دیاں وادیاں دے پہاڑاں دے اندر حضرت عبداللہ ٹال مٹال کر رہے ہیں انج شکار کر دے پھر دے آن ہرن دے نام اور مکہ مکرمہ دے کعبے دے اندر کچھ یہودیاں دے عالم مکہ دا طواف کرن آئے ہوئے ہیں کعبہ دا طواف کرن آئے ہوئے ہیں انہاں دیاں نظراں جدوں عبداللہ دے پیاں نام عبداللہ نو ویکھ کے انہیں ایک کہندا ہے او بیلیو آئے ویکھو جڑا جوان ہے اندا ذکر ساڈیاں کتاباں وچ جے دوجا کہندا ہے ہاں اے تے او بندہ جے جڑا آخری نبی ہونا ہے ہوندا باپ بننا جے تیجا کہندا ہے پھر ساڈیاں یہودیاں ختم ہو جان گیاں سانو کسے پوچھنا نہیں ہے پھر اج کریے ایندے مارن دے پروگرام بنا لو اینو قتل کر دیتا جائے نہ اے باپ بنے گا نہ وہ آخری نبی آئے گا جناب انہوں نے منصوبے بنا لے 70 یہودیاں دا قافلہ تیار ہو گیا 70 یہودی مارن دے ارادے دے نال حضرت عبداللہ دے پیچھے لگ پڑے حضرت عبداللہ پہاڑاں دے اندر شکار کر دیاں اچانک یہودیاں نے گھیرے دے اندر لے آئے آ میرے نبی دا نانا آ میرے نبی دا نانا کیڑا بننا سی حضرت واب مدینے دا رئیسی ہے مدینے دا سردار ہے جڑا اٹھتے ذریعے اٹھ لبدیاں مکے دیاں پہاڑاں دے اندر آیا نام تے انج ویکھدا پے آئے عبداللہ وال آئے کیڑا سونا سی نو جمیل نوجوان ایڈے اسنو والا شہزادہ انو مارن واسطے یہودی 4 جویرو تلواراں لے کے کھڑے نے اکلا مقابلہ پیا کردا ہے حضرت واب دے دل وچ خیال آیا بلیا اٹھ چھڑ تے شہزادے دی جان بچا اپنی تلوار لے کے جدوں دوڑیا نام پتھر دی ٹھوکر لگی تے زمین تے ڈگ پیا پھر اٹھیا تے سامنے سپ آ کے واب نو روک لے آئے نام پھر دل وچ خیال پیا کردا ہے آئے واب شاید اللہ دی کوئی آزمائش میرے تے آ گئی ہے ہو سکتا شہزادہ میں نہ بچا سکاں انج اکھاں نوٹ لیاں نے اکھاں نوٹ کے دل وچ پیا روندا ہے میرے سامنے شہزادہ مارے آ گیا آخر کار اکھاں نوٹنے تو بعد انج اکھاں کھولیاں نا اللہ دے 4 فرشتے زمین تے اترے 4 آسمان تو فرشتیاں دا نزول ہویا جنہاں نے یہودیاں نو قتل کر سٹیا نا آپ شہزادہ بیٹھا ہویا ہے جلدی نال دوڑ کے واب آئے حضرت عبداللہ نو پکڑ لیا مکہ مکرمہ دے اندر داخل ہوئے حضور دے دادا عبد المطلب دے کول سارا ماجرا سنایا ہے سارا ماجرا سناواں تو بعد جدوں حضرت واب واپس مڑنے لگے دل وچ خیال آ گیا ہائے کیو جا جوان ہے پھر رب اندیاں حفاظتاں پیا کردا ہے اے واب تیری دھی جوان ہو گئی کیوں نہ اپنی دھی دی شادی اندے نال کر دے میں نا حضرت واب کی بیٹی کا نام بی بی آمنہ تھا ساری کائنات دی امی حضور دی اماں حضرت عبداللہ کی بیوی بنی جناب حضرت امی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے کے سردار کی بیٹی ہے
ادھر مکے دے اندر عبد المطلب دی چدراٹ، عبد المطلب ادھر مکے دا سردار، مدینے دے اندر واب سردار، آداد کا بھی آلہ، میرے نبی دا نانکا بھی آلہ ہے، وہ بھی سردار دے دوے بھی سردار ہے۔ حضرت واب فرما دے لے کیوں نہ میں پیغام نکاح دے دیوانا، ادھر عبد المطلب دے ذہن وچ آیا کیوں نہ واب دی بیٹی منگ لوانا۔ عبد الواب چلا جاندا ہے، پیچھے عبد المطلب دیاں تیاریاں ہو گئیاں، تیاریاں کر کے تے اپنا قافلہ تیار کر لیا، اپنے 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 رشتہ دار نال لے لینے، نال پتر حضرت عبداللہ نو تیار دلہا بنا کے مدینے پاک دے اندر آ گئے نام، آگے فرما دینا ہے واب تیری دھی ورگی دھی کوئی نہیں ہے، میرے پتر ورگا کوئی پتر کوئی نہیں ہے۔ رشتہ داری جوڑنا لئیے تو واب تو پہلے اڑی کر لائی بیٹھا سی، کدو عبد المطلب میرے پوئے تھے آئے، فوراً حضور دے دادا نے حضرت عبداللہ کا نکاح امی آمنہ کے ساتھ کر دیتا۔ اب نکاح ہویا ہے، شادی ہوئی ہے، شادی تو بعد عبد المطلب نے اپنا پتر تے دلہنوں نال لے لیا، اے برات واپس ہی مڑ دیے، اے جے مکہ مکرمہ دے اندر آ گئے، مکہ مکرمہ دے اندر جدو گھر تشریف لے آئے، 2 مہینے گزر گئے، ایک دن باپ کہنے لگیا میرے پترا ان اپنا کاروبار نو سنبھال لے، اپنا تجارتی قافلہ ہے، تجارت دا کام ہے، اس نو سنبھال، اپنے کاروبار نو چلا۔